اللہ موسیٰ علیہ السلام اور ہارون علیہ السلام کا قصہ دتا فرعون دا دسیا اور چالاں دسیاں اہل اقتدار نے. قرآن جی دسیا اللہ پاک فرماؤں میں کسے تک دسے بے تواڈے سامنے شیشے کی طرح رہے بے قرآن پرانا نہیں ہو سکتا. یہ جڑا آخیا نا یہ پرانی کتاب جھوٹا یہ تازہ صرف نام بدل لیا کرو اتنے دوجا لکھ لیا کرو اج کا کسی بندے کا نام لکھ رہو تو نظر آؤ گا بھی فلم وہی دہرائی جا رہی. بالکل وہ کچھ ہو رہا. اللہ پاک فرماؤں جسے موسیٰ علیہ السلام اور ہارون علیہ السلام آئے فرعون بڑا کائیاں سی بڑا ہوشیار سی جڑے حکومت کرتے جادوگر ہوں بالکل جادوگر ہوں. انہوں کو اینیاں چالاں ہوندیاں کدی ڈرا کے کدی لالچ دے کے کدی کہنوں نال جوڑ کے کدی پراں کر کے. سلطنت اقوام عالم کی ہے کہ جادوگری. بتاؤں تجھ کو رمز آیا ہے ان الملوک. اخبار آندا ان الملوک جڑا قرآن چاہتا کہ بادشاہ جنہاں علاقیاں چاہتے برباد کرنے میں تینوں دساں یہ کداں برباد کر دے. بتاؤں تجھ کو رمز آیا ہے ان الملوک سلطنت اقوام عالم کی ہے کہ جادوگری. یہ جادوگر ہوں کرشمے ہوں نا. خواب سے بیدار ہوتا ہے اگر محکوم ذرا پھر سلا دیتی ہے اس کو حکمراں کی ساحری. کوئی نیا منتر پھونک دے کہ ہور جڑا کم دھندا شروع کرا دیں لوگوں کو دھیان ہی پڑ جاتا. مہنگائی ہوئی ہوں دن رات ڈاکے پی رہے ہوں لوگوں دیا بیٹیاں نہ دن رات ریپ ہو رہے ہوں بھلا دیں الیکشن پھسا دیں کدی کوئی ہور ہنگامہ شروع کر دیں دنیا پڑ جاتی. اور چکما کی دیں گے کہ جو اسی کر رہے ہیں بس یہ دنیا کی سلامتی اور بہتری ہے میں نہ رہا تو سب کچھ برباد ہو جانا. اے فرعون دا ذرا سننا جی. موسیٰ اور ہارون علیہ السلام دس آئے اور اللہ کے پیغمبراں نے آخیا ہے فرعون اللہ تو ڈر جا نہ خلق خدا تے ظلم کر. کیوں اسرائیلی بیچاریاں تو غلام بنایا یہاں کو دن رات اٹاں پرساؤندے جے بگاڑ لیں جے اور پھر بچیاں یہاں دیا زندہ رکھ کے عیاشیاں کرتے جے پت جاندے مار دیں جے. خدا تو ڈر جا. کی تقریر کی اس فرعون نے کیسی تقریر ہے. کھڑا ہو گیا ٹی وی سے اور تقریر کی اس نے قرآن پاک سورہ طٰہٰ فتنازعوا امرهم بینہم واسروا النجویٰ. اے قرآن آندا مینوں کوئی نہ سمجھو میں تمہیں پچھلیاں گلاں سناؤنا تہاڈیاں اپنیاں سنا رہا ہونا کہ ہو رہا ادا ہی صرف تسی پہچانتے نہیں. فرمایا جدو ویکھیا بھی موسیٰ علیہ السلام سوٹا سٹیا سپ بن گیا بغل چاتل گیا رات چمکیا نشان تو ایسے تھی ہوں کہہ تو نہ سکیا بھی موجے نہیں. سارے تے اثر ہویا بھئی یار ہوں ایویں ہٹ دھرمی کریے ضد کریے وکری گل ہے ورنہ انہیں اپنے نبی ہونے دے نشان تے دکھا تے. فتنازعوا امرهم بینہم. بلا لیا اجلاس کابینہ آ گئی وزراء آ گئے عمراء آ گئے کہ یار کوئی حل سوچو تخت ہل گیا کم جانا پیا ہوں. فتنازعوا امرهم بینہم. آپس پھر انہیں بحث مباحثہ کیتا بڑی بحث ہوئی واسروا النجویٰ تے چھپا کے رازدارانہ میٹنگ. قالوا ان هذان لساحران یریدان ان یخرجاکم من ارضکم بسحرہما ویذھبا بطریقتکم المثلیٰ. اے سورہ طٰہٰ قرآن مجید کا 16واں سپارہ اور وہ 63 نمبر آیت تقریر ہو رہی ہے. فرعون تقریر کردیا انہیں تو سارے آیان جڑے سی درباری انہوں نے آخیا ان ہاذان لساحران ایویں لوگوں یہاں دے مگر نہ لگ جاؤ یہ جادوگر ہے یہاں دا کام جڑا سارا جادو ہے. پڑکایا کداں یریدان ان یخرجاکم من ارضکم بسحرہما. اے چال ویکھو کہ ملک برباد ہو جائے گا ملک کا استحکام تباہ ہو جائے گا ملک کی معیشت برباد ہو جائے گی. کہنے لگا دونوں چاہتے ہیں یخرجاکم من ارضکم بسحرہما. حالانکہ رعایا اگے ہی کچڑی سی مہنگائی نہ مر رہی سی بھکھے سی صرف بادشاہ اور چند ہماری دنیا میں لٹ رہے سی مگر یہ نہیں کیا بھی مینوں اور میرے وزیراں بے دخل کرنا چاہتے نہیں. یہ موسیٰ یخرجاکم من ارضکم یہ تھے جڑے موسیٰ اور ہارون چاہتے بھی تمہوں تواڈے ملک چوں بے دخل کر لیے. اسے عوام آدھے کہ آپ کا ملک قوم یاد ہوتی ہے لیکن کوئی قوم نہ ہمدردی نہیں ہوتی. اتنے لٹیرے ہوں کھائی پی جاندے. کہنے لگے جادوگر صرف چاہتے ہیں یخرجاکم کیا عوام ہے مصریو تمہوں کر دین من ارضکم تواڈے کولوں یہ ملک چھین لین اور آپ اس ملک تے قبضہ کرن. اقتدار دے بھکھے ایک کرسی چاہتے ہیں اور کوئی نہیں. یہ اقتدار دا لالچ ہے نوں وَيَذْهَبَا بِطَرِيقَةٍ الْمُثْلَىٰ. اے پڑھو اخبار کہ یہ دونوں چاہتے ہیں کہ تمہارا اعلیٰ نظام جو ہے اس کو تباہ کر کہ بڑی مشکل نہ ایک نظام قائم کیتا ہے تمدن ترقی والوں چلیا تہذیب ترقی کر رہی ہے یہ برباد کرنا چاہتے. اے سنی خبر کہ ثقافت دے دشمن ہیں جڑے خوشیاں دے دشمن ہیں. ایک قوم نوں خوشیاں نہیں کہ وہ کہڑیاں خوشیاں کہ لڑکیاں اور لڑکے جڑے وہ کٹھے ہو کے نچن شراباں پین
اور سٹیجاں تے اپنے کپڑے لا دے لڑکیاں، یہ خلاف ہے نیک لوگ، اینوں آندے جائیں یذهب و یذهب بطریقتکم المثلی، اے ترجمہ پڑھ لینا دے کہ تہاڈا بہت اعلیٰ نظام جڑا بڑی مشکل نال سی کام کی، وہ نظام یہ نہیں لٹیرے کھائی جان قوم پسی رہے مرد رگڑا لگن لگے، اس سے کہ تہاڈا نظام بھئی عوام دا کہڑا نظام، مگر بیوقوف بناؤ لئی پھر عوام نوں چکن گے، یہ لوگ جڑے تہاڈا نظام خراب کرنا چاہتے، تہاڈے استحکام نوں برباد کرنا چاہتے۔ دوجی جگہ سورہ یونس اللہ پاک فرماؤندا اوتھے بھی فرعون نے روزے ساتھیاں نے کیا قالوا اجئتنا لتلفتنا عما وجدنا علیہ آبانا وتکون لکم الکبریاء فی الارض۔ اب پرانی لگی گل کہ تازہ یہ صرف دونوں اس تو آیا دیکھتے جڑا باپ دادے تو طریقہ چلا رہا ہے انہوں خراب کرنا چاہتے، اج تک لڑکے لڑکیاں مل کے کھیلتے ہیں، اے ہوندا یوں ہوندا، یہ انہوں برباد کرنا چاہتے۔ وتکون لکم الکبریاء فی الارض، آئے موسیٰ اور ہارون کچھ نہیں ایویں نبی بندہ تھی ٹانگ رچایا، تسی صرف چاہتے جے بس ملک ساری حکومت تسی حکومت دے پکے، اور یہ الزام لاؤندے جڑے آپ کرسی نہ چمٹے ہوندے جڑے مر جاندے ہیں لاشاں انہاں دیاں بازاراں لوگ گھسیٹدے ہیں مختلف ملکاں کرسی نہیں چھڑدے، مگر نیک آدمی نوں تانا دیں گے کرسی چاہتا، حالانکہ نیک آدمی کدی کرسی نہیں چاہتا، اگر وہ نیک ہے تو 1000 میل دور دوڑدا ہے، میں خدا نوں حساب دینا۔ ہاں یوسف علیہ السلام بھی طرح ایک وقت آਉਂਦਾ ਜਦੋਂ ਚਾਹੁੰਦਾ ਵੀ ਉਹ ਵੇਂਦਾ ਕਿ ਅਗਰ ਮੈਂ ਹੁਣ ਗਾਹ ਨਾ ਆਇਆ ਤੇ ਬਦਮਾਸ਼ ਬਹਿ ਜਾਣ، ਉਸੇ ਉਹ ਫਿਰ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਵੀ ਮੈਂ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਪਿੱਛੇ ਰਵਾਂ ਤੇ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਅੱਗੇ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ۔ اس یوسف علیہ السلام نے آخیا بادشاہ نوں بھی میرے حوالے کر دے ملک مصر، میں حفیظ اور امین، دیکھیا بھی میں نالیکاں ہن اگے ہون دیواں۔ اس پاروں امیدواری دا بھی سن کے کئی لوگ جڑے سی آندے مولوی صاحب تسی کہتا بھی جڑا امیدوار بندہ نالائق، یہ اس زمانے دی گل ہے جدوں سارے ولی بن جان، جدوں سارے بھجن گے نا اس جڑا آکھو نا مینوں بناؤ ناظم، انہیں نہ کہہ دو بجا کر بہ تو نہیں بن والا، مگر اس زمانے دی گل ہے جتھے اگر نہ کھڑے ہوں گے شریف آدمی بدماش اگے ہو جان۔ اتنے یوسف علیہ السلام دی سنت تے عمل کرو، اگے ہو، واقعی نہیں اتنا لٹن کھان لی نہیں، اللہ دے دین دی حفاظت کہ جنہ برائی نو اسی روک سکتے ہیں روک۔ تو حضرت موسیٰ اور ہارون علیہ السلام نے کہا کہ تسی صرف چاہتے جی تہاڈی حکومت ہے، اے قرآن دے لفظ، آپ ہر جائز نجائز طریقے نہ بیٹھے ہیں، نیک لوگوں والی یہ تانا وتکون لکم الکبریاء فی الارض، تسی جے چاہتے جی ہو رہے نبوت دا میں ٹھاؤں گی تسی اس ملک اقتدار چاہتے جی، مصر دی حکومت دے بھکھے جے اور کوئی گل۔ اور اس بارے اتوں تک پھر چلے جاندے خدا دے نیک بندیاں دے دشمن انہاں نال ہر قسم دی برائی کرن تے تل جاندے، کسے قسم دی نرمی نہیں انہاں نہ کردے۔ اے سورہ شعراء چ اللہ تعالیٰ یہ گل فرماؤندا کہ موسیٰ علیہ السلام جسے معجزے دکھائے سارے اس بھی فرعون اور ساتھیاں نے بالکل یہ گل کی، ادوں بھی یہ گل یاد آئی، اور کوئی نہیں بے حکومت کھوندے جے تہاڈا ملک کھونا چاہتے کچھ نہیں۔ قال للملأ حوله ان هذا لساحر علیم، سورہ شعراء 19واں سپارہ۔ اپنے ارد گرد جنے کرسیاں تے بیٹھے سی وزیر اعظم اور سارے عمراء، انہوں نے فرعون نے کیا کہ بہت جادوگر ماہر جادوگر، یرید ان یخرجکم من ارضکم جمع ہے کہ تانوں چاہتا بھی تواڈے ملک تو بے دخل کرے، حالانکہ تخت کلے دے نوں خطرہ مر پڑکاؤن لئی یہی ہے کہ عوام جاگ اٹھو شعار ہو جاؤ، ایہو جے بندے نہ کرو ورنہ کم خراب ہو جانا، کم کھادا خراب ہو بے نیکی آ جانی، برائی نوں بنا لگ جانا، یہ ہو جوگا نہیں، تانوں تواڈے ملک چوں کرنا چاہے بسحر فماذا تامرون، اور کی مشورہ دیں سارے نے آخیا مشورہ کچھ دے، وہ آپ لٹیرے ہوں کرپشن پھسے ہوں، انہوں نے سر سے تلوار لٹکتی ہوں بھی نہ ساتھ دیتا مقدمہ، وہ سارے آدھے موسیٰ اور ہارون مار چھڈ۔ اور اخیر پھر سورہ المومن، اے سورہ المومن اخواؤں یہ جے بے فرعون دے اپنے رشتہ داراں تو بالکل اپنا، اور ماں نے لکھا چاچے دا پتر سی، آج تک ایمان چھپایا سی انہیں، ہے گا موسیٰ علیہ السلام سے ایمان لے بیٹا میں لکیا سی، جب دربار لگا اور فیصلہ آیا وہ قتل کر دیا، ہن سوائے تو کوئی چارہ نہیں، یہ موسیٰ نو زندہ نہیں چھڑنا تے اڑا دے۔ اسے پھر ایک جڑا وقار رجل مومن من آل فرعون یکتم ایمانہ اتقتلون رجلا ان یقول ربی اللہ، چپ نہیں رہا، پھر انہیں کہا ہن میں رہا تے خدا دا نبی ماریا گا تو میں اس گناہ حصے دار ہوں گا، ہن میرے نال جو ہوئے سو ہوئے ننگے ہو جانا چاہیے۔ اللہ فرماؤندا ایمان انہیں چھپایا سی فرعون دے خاندان تو سی، انہیں کہا تقتلون رجلا ان یقول ربی اللہ، اب شرم کرو اس گناہ سے ایک آدمی قتل کرنا چاہتے جو ہوں رب اللہ، اے برائی دستا تمہوں کہ اللہ رب ہے تو دے بندے بن کے رہو، اتنے مار دے۔ وقد جاءکم بالبینات من ربکم، اپنے نبی ہون دے انہیں نشان بھی تمہیں دکھا سکتا، کہڑے منہ نہ تسی وہ دشمن بنے جی تمہیں مارنا چاہتے، لمبی تقریر ہے۔
कई सफ़ियां दी, जिस फिरौन ने की किया। ए बुराई की आखिरी स्टेज है। याद रखो, बीमार हो जाना कोई वड्डी गल नहीं, मगर जो बीमार अपने आप को बीमार ना समझे, आखे नहीं दुनिया में बकदी है मैं बीमार नहीं, मैं तंदुरुस्त, ये ला इलाज हो सका। हुणे बड़ा वह गर्क हो गया, मनदा भी मैं बीमार हाँ, मेरे खराबी है, शायद तंदुरुस्त हो जाना। कोई भला मानस वो हथ फड़ लिया, जो कहा भी नहीं मैं ठीक कर रहा है, लोग पागल। फिरौन ने की किया फिर? काला फिरौन मा उरीकुम इल्ला मा अरा व मा अहदीकुम इल्ला सबील रशाद। ए तकरीर ही याद कर लो। कहन लगा कौम इस मोमन दी गल्लां ना सुनियो तो मैं तुहानूं आंदा डर जाओ तो कौम ना होया। मैं तुहानूं सिर्फ वो गल दसदा जिहड़ी मेरी समझ आउंदी। मैं अकलमंद हाँ, मैं पुतला अकल दा, जो मैनू समझ मिली किसी नहीं, इस तो जो मैं सही समझना दसना। व मा अहदीकुम इल्ला सबील रशाद, ते मैं जिस रस्ते से तुहानूं चला रहा कामयाबी का रस्ता है। ए फिरौन काफर कहंदा ने बर्बादी वाल जा रहा कौम नूं, कह ये रहा है भी मैं जिहड़ा रस्ता दसदा यही कामयाबी का हिदायत वाला राह है। नेक अल्लाह के बंदे ने आखा काल अल्लाज़ी आमना या कौम इन्नी अखाफ़ु अलैकुम मिसला यौमिल अहज़ाब। वो हुण जिवें बंद टुट जाता ना, इस तरह हड़ आ गया उस मोमिन दा। उन्हें आख्या कौम सुन लो, वक्त अखीर आ चुका, तुहाडे मैनूं हुण डर आ कि जिन्हां पहलियां उम्मतां नूं होया, नूह आद और समूद दिनों वेला आ गया, तुहाडी बर्बादी का वेला आ गया जे। ये सीधे रस्ते नहीं चलाउंदा, तुहानूं बर्बाद कर, ना ये मुल्क रहना ना ये रहना, कुछ भी नहीं रहना। अजे भी बंदे बन जाओ, तौबा कर दो, नेक लोगों का वैर छड़ दो, तो मूसा अलैहिस्सलाम की दुश्मनी छड़ दो, दीन वाला खुदा के बंदे बने। लंबी तकरीर चलती जाती, या कौम इन्नी अखाफ़ु अलैकुम यौम तनाद। तकरीर मोमिन की पढ़ जाए जब जिमें वो बेसब्र हो चुका, दुआई देंदा पिया, हाल हाल कर रहा वे, मर चले जाओ, हट दो, मगर वो बात नहीं आऊँ, कोई नहीं सुनते, मुकाबला ही करी जाते। उल्टा फिरौन ने ठट्ठे के तौर आख्या वकाला फिरौन या हामान इब्न ली सरअल ली यबलुग अल-अस्बाब। ऐडा हराम दादा बन गया, कहने लगा हामान अपने वजीर को आखना बना एक महल, बड़ी उच्ची इमारत, मैं उत्ते चढ़ के आसमान से जावा, असबाब समावात अत्तला मूसा, मैं उत्ते चढ़ के इस मूसा के खुदा नूं ते वेख के आवां। हालांकि उन्होंने खुदा भुला नहीं सी, एडा है मगर जानता सी जमीन आसमान खुदा ने मखौल किया कि मेरे लिए एक महल बना, मैं उत्ते चढ़ा ते खुदा नूं ते मिल के आवां। वैनी लाउज़ुन्नु काज़िबा, और मैं इन्हूं झूठा समझना है, बिल्कुल झूठा, ना इसका कोई खुदा ना किसी ने नबी बनाया। ऐडा बेईमान खुदा के नबी का दुश्मन आप आंदा मैं तेनों हिदायत पर चला रहा। वकज़ालिक ज़ुय्यिना फ़िरऔना लिफ़िरऔना सूअ अमलिही वसुद्दा अन सबील वमा कैद फ़िरऔना इल्ला फ़ी तबाह। कुरान ताज़ा किताब, ये नहीं घुमाउंदा। अल्लाह पाक फरमाउंदा वकज़ालिक ज़ुय्यिना लिफ़िरऔना सूअ अमलिही। फिरौन बीमारी जो स्टेज से पहुँच गया, सी हो गई हेपाटाइट्स, क्यों जी नज़र तो दे बुरे अमल अच्छे हो गए। हाँ ए आखिरी गल जे भी बुराई किसी को चंगी लगना, कभी है कि जो मैं कर रहा ठीक, मेरे इकदाम दुरुस्त है, ये मुल्क को मुस्तहकम करने वाले है, इतना तरक्की होनी फलानी, बुराई नूं अच्छाई बना। तौबा तौबा, कुरान की आखिरी बात बयान हुई है कि जो बुराई उसकी नज़र च अच्छाई, फिर इलाज नहीं हो सकता, फिर सिवाय अजाब दे कोई इलाज नहीं। और ये तो अल्लाह की पनाह मंगनी चाहिए। हज़रत रूमी अपनी मसले की दुआई दिंदा रहा, अल्लाह ये वक्त ना आवे कि तपदी अग जी मैंने पानी नज़र आने लग, तस्दीन है कि है अग बलदी, मगर अहमक बंदे को नज़र आवे भी ठंडा पानी, बर्बादी। इस तरह बुराई उसकी नज़र च हो जाए कि उन्होंने उल्टा तबाही जो समझे अच्छी है। इसने अल्लाह के रसूल अलैहिस्सलाम ने जो किसी ने पूछा भी ईमान की सब तो बड़ी दलील की है, फरमाया जो तेन अच्छाई अच्छी लगे तो बुराई तो नफरत हो, उदों तक समझ नहीं मानता हैगा। ये निशानी समझ ला अपना ईमान भी, बुराई नूं दिल बुरा जाने तो चंगी गल ते खुश होवे, समझ ईमान है। तो जो बुराई चंगी लगन लग पाए, गाने तमाशे मौसीकियां दूजे, और तुसी हैरान ना हो, हमेशा यहो जिहा रहे। ऐसे विकाऊ माल लालची जिन्हों की अल्लाह ताला ने सूरह आराफ मिसाल दी कि असां उन्होंने अपनी आयात का इलम दिता, मसल हल कल कुत्ते की मिसाल दी कुरान ने उस आलम की, फरमाया आयात दित्तियां, दीन का आलम बनाया, और अगर चाहता तो उस इलम के जरिए आसमाना की बुलंदियां से जा सकता, लेकिन अखलद अल-अर्ज़, मगर वो जमीन वाल नहीं सूर की तरह तुस दे गया, दुनिया का लालची हो गया, पैसों ना जेबां भर लग पाया, और झूठे फतवे देने लग पाया, जिवें मुगल दौर से वेखे। अजे भी रिसाले मौजूद है, किसी आलम ने लिख दिता कि बादशाह नूं सजदा करना जायज़ है, दूजे उठे जिन्हें आख्या रेशमी लिबास मर्दां नहीं सोना चांदी जायज़ है, उधरों मुल्लां उठे अड्यानियां दाड़ियां वाले जिन्हें आख्या मौसीकी हलाल है। जो हरामदगी शुरू की अकबर जहांगीर ने उन्होंने हलाल करने वाले मुल्लां लग पै। हुण भी तुहाडे सामने मुज़ाकरे हो रहे आ रहे, बड़े बड़े अलामे, ये याद रखो कुरान दोहरा रहा अपने आप कि वो ही हो रहा जो होंदा रहा। फरमाया फिरौन जिहड़ा सी ओहदी नज़रां च उहदे बुरे अमल चंगे लग गए, वो मन्ने ही ना कि बुरा वसुद्दा अन सबील, और नेक लोग दुआई दे रहे आई बेहतर राह, मुँह नहीं किया।
وما قید فرعون الا فی تباب، تے فرعون دیاں چالاں فرعون لے ڈبیاں، جنیاں تدبیراں انہیں کیتیاں، کوششاں کیتیاں، اپنے والوں رستے بند کرتے، کوئی کر سکتا جداں دے انہیں کیتے، جو جمدا انہاں دا پتر مار دیو، کڑیاں رکھ لو، وہ جوان ہونگیاں تو انہوں تو اپنے فائدے اٹھاواں گے، یاشیاں کریں گے، سارے رستے روکے، مگر خدا نے اپنی قدرت کا مظاہرہ دکھایا کہ جہدے کو مرواؤنا سی وہ گھر کر دیتا، وہ خرچ تے پڑوایا، اگے ماں پال دی پلےوں خرچ کرنا سی، ہن سرکاری تنخواہ لگ گئی، سرکاری لگ گئی کہ ماں نوں تنخواہ پلےوں دیندا فرعون تے پال دی اپنا پتر رہی۔ اور یہ رسول کریم علیہ السلام نے بڑی پیاری تمثیل دیتی ہے کہ مسلمان بھی جڑا حلال بھی روزی کما کے لا کے اپنے دھیاں پتراں دے منہ جاندا، کوئی نہ سمجھے بھی دنیاوی دھندا، مومن بن جاؤ، کماؤ حلال، اپنے بال بچے نوں کھلا کھاؤ۔ اللہ دے رسول نے ہوئی مثال دے کے آکھا بھی جویں موسیٰ دی ماں پال دا ہی اپنا پت سی، وظیفہ حکومت کو لیندی سی، اداں ہی خدا آندا پال دا تو اپنے دھیاں پتراں نفقار خرچہ دے رہا، ثواب میں لکھ رہا، میں ثواب لکھ رہا کہ تینوں اجر دوں گا، میرے حکم دے مطابق تو کھوا رہا، اتنے تو ثواب ہی ثواب، دین دے رستے جی کوئی فرمایا فرعون دیاں چالاں اخیر انجام ہلاکت ہویا، پھر ڈبا اور غرق ہویا، اور جڑی پال بھی رہی وہ قسمت چنگی سی، آسیہ ٹھیک نکلی، انہیں موسیٰ علیہ السلام تے ایمان آندا، مگر کنے دکھ اٹھائے پھر سورہ تحریم پڑھو کی کیتا، اللہ پاک فرماؤندا فرعون دی بیوی دا بیان اللہ دے رسول انہاں دے سامنے بیان کر کہ جے ایمان لے ہونا تو آسیہ دے بن جاؤ، تسی تے مرد دے، ہاں اے مردو تسی ڈب ڈب جاؤ تے زناں گئیاں ود اگے، عورتاں لاکھیاں ود گئیاں، تسی مرد ہو کے فیل ہو گئے۔ آسیہ تاریخ دے اندر آندا پھر ظالم نے تختہ بنوایا، تختے تے لٹاتی، ہتھاں چ ٹھوکتے، پیراں چ ٹھوکتے تو پیسر دیتا، اللہ رب العالمین نے جنت دے دروازے کھول دے، دنیا جنت نو ویکھیا اور اس نے دعا منگی رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من القوم الظالمین، انہاں بے ایماناں تو میری جان چھڑا، مینوں اپنے کول جنت کوئی محل دے۔ اور قرآن پاک دے اس بیان دے مطابق اللہ دے رسول نے آکھیا بندیاں جو بڑے کامل ہوئے پر عورتاں جو چار ہوئی، عورتاں تو چار سرے دیاں نکلیاں، ادھروں موسیٰ حضرت مریم ہے، ایک آسیہ اور ایک خدیجہ میری بیوی اور ایک فاطمہ، یہ چار کامل ہوئیاں، انہاں چواں تو علاوہ کامل نہیں کویا، اور کمی سب چاہ گئی ہے، یہ چار کمال نوں پہنچی، آسیہ مریم خدیجہ فاطمہ، فرمایا تباہ ہویا برباد ہوا۔ اللہ دے نیک بندے نے دعائی دیتی، وقال الذی آمن یا قوم اتبعون اہدکم سبیل الرشاد، وہ بیچارہ پکار رہا، جڑے پچھلے جو میں سنیا ساڑی چلخی نو کوئی نہ سمجھے بسی کہ دشمن بے وقوف، جو ڈاکٹر کسی دے نشتر لاؤندا احمق بنا لیں گے مقدمہ کہ دشمن ہے، اور دشمنی وہ خیر خائی پر رو رہا کہ تو میرا پرا ساڈا اپنا کی کر رہا، کیوں اپنے آپ کو تباہ کر رہا، کیوں امت نو ظالم دے پتر آپ ہی بنا لیں گے کہ دشمن، اور ناسہین جڑے ہوندے خیر خواہ انہوں نے ویری سمجھتے، اور جڑے پٹھی مت دے انہوں نے آدھے ساڈے خیر دین دار آدمی کبھی کسی نہ کینا نہیں رکھتا، وہ خیر خواہی پارو کر، اس پاروں ہی لکھیا مولانا ثناء اللہ رحمۃ اللہ علیہ کا رسالہ نکلتا سی اہل حدیث پرانے زمانے، تو وہ مولانا عبداللہ غزنوی رحمۃ اللہ علیہ ولی ہوئے، اور انہوں نے پتر بھی سارے ولی سی، داؤد غزنوی ہوئی، اور گاں پوتا سی سید ابو اکبر، چپ کروائے تو فرماؤں دے حضرت عبداللہ غزنوی رحمۃ اللہ علیہ، میں جدو شیخ اکبر ابن عربی کا کلام پڑھیا تو میرے دل کچھ رنج آیا بھی یہ گلاں کوئی وڈ کے کر جاندے جڑیاں نہیں چاہیے، وہ سمجھنا نا بھی یہ غصہ خیر خائی دا، جی پیو نو رنج ہوندا پت کیوں غلط کام کردا، دشمنی ہوندی خیر خائی ہوندی ہے، تو اس آندے پھر میری اپنی ربائی، اپنے ہی میرے چار مصرے میرے دل چ القاء ہوئے، این بیر سوچیاں دل تو اترے میں توبہ کر کہ نیک بندے نو برا نہیں کرنا، شیر کی اترے گفتگو ہے عاشقاں در باب رب جوش ہے عشق سنے ترک ادب، کہ عاشق اور خدا دے نیک بندے جو دین چاہ کے رنج دیاں گلاں کر دے وہ عشق دا جوش ہوندا، ورنہ وہ ترک ادب نہیں کرتے، کسی دی بے ادبی نہیں کرتے، نہ کہ نہ ویر، انہاں تو زیادہ لوگاں دا خیر خواہ کون ہو سکتا، کلے کلے دے محب ہوندے ہیں کہ انہوں کسی طرح بچایا جائے۔ تو اسی طرح اس مومن نے کیا یا قوم اتبعون، یا قوم کیا جاندہ اے میری برادری، او میرے پراؤ میرے مگر چلو اہدکم سبیل الرشاد، میں تمہیں سیدھے راہ لے چلائے، فرعون ڈوبن لگا دے، اے برباد کر دینے لگا، یا قوم انما هذه الحیات الدنیا متاع وان الاخرۃ حیات الآخرۃ، اے دو تین رکوع مومن دے پڑھنے چاہیے، سورتیں میں نہیں، مومن کمال کر دیتی اس بندہ ہے مومن نے، اے میری قوم اے دنیا دی زندگی چاند روزہ، یہ دھوکھا نہ کھاؤ تخت و تاج دا، اور یہاں باغاں اور کوٹھیاں دا آیا میں فریب دے، اے اکھ
بند ہوندے سب کچھ چھٹ جانا ہے. وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ. اگلی دنیا دی فکر کرو جتھے جا کے ہمیشہ ڈیرا لاؤنا. مَنْ عَمِلَ سَيِّئَةً فَلَا يُجْزَىٰ إِلَّا مِثْلَهَا. سن لو کہ جڑا برائی کر کے مرو گا توقع نہ رکھے کہ اتنے انہوں نیک پھل ملو گا, انہوں پیڑا ہی بدلہ ملنا اگلی دنیا. وَمَنْ عَمِلَ صَالِحًا مِنْ ذَكَرٍ أَوْ أُنثىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ يُرْزَقُونَ فِيهَا بِغَيْرِ حساب. تے جڑا نیک کم کرو گا پاویں ہوے مرد تے پاویں عورت ہوے ایمان والا, اور جنت داخل ہو جان گے. اتنے ایسا رزق ملو گا, ایسے انعام خدا دے ملن گے جنہوں کوئی کمپیوٹر نہیں شمار کر سکتا. اندازوں باہر. اور آخر تے کی فرمایا, وَيَا قَوْمِ مَا لِي يَدْعُوكُمْ إِلَى النَّجَاةِ وَتَدْعُونَنِي إِلَى النَّارِ. آخری تے اسی رو سکتے نا, اے میری قوم تانوں کی ہو گیا کہ میں جدھر تانوں سدنا تہاڈی نجات دا رستہ, دنیا چ بھی عزت دا ہے, اگے بھی خدا کو انعام دا. وَتَدْعُونَنِي إِلَى النَّارِ. تسی مینوں دوزخ ول سددے جی, کیوں پٹھے کمل بلاؤندے جی؟ تَدْعُونَنِي لِأَكْفُرَ بِاللَّهِ وَأُشْرِكَ بِهِ مَا لَيْسَ لِي بِهِ عِلْمٌ. تسی مینوں خدا دا منکر بنانا چاہندے جی, مشرک بننا چاہندے جی, جدی کوئی دلیل نہیں. وَأَنَا أَدْعُوكُمْ إِلَى الْعَزِيزِ الْغَفَّارِ. میں اس خدا ور تانوں بلاونا جڑا عزیز اور غفار. اے خطبہ جڑا او دے چ عزیز اور غفار ہی اج نوٹ کر لو. شرک دی جڑ وڈنی نہیں تیرا. جس مشرک نہ بحث کرنی ہے, کوئی لمبی چوڑی گل نہ کرو, انہوں کہ جڑے وسیلے لئی پھرنا گل کر. اللہ عزیز ہے کہ نہیں؟ عزیز ہے جتھے کسی دا پریشر نہیں. وہ غالب ہے سب تے, سب نوں دبا سکدا, جنہوں دجا دبا لے عزیز نہیں ہو سکتا. اس تو انہاں بے دیناں نوں پوچھنا چاہیے, انہاں تے منگے مشرک بھی سب تو بڑا اللہ. پوچھا دس ہن اللہ عزیز ہے کہ نہیں؟ سب تے غالب ہو یا اتنے بھی کوئی غالب ہے؟ تے جے وہ غالب ہے تو کون ہے جنہیں جا کے وہ گل چ پھا پارنا بیاہ کر؟ کہڑے وسیلے تے ربی پھرنا جڑا خدا نوں مجبور کرن گے؟ جو کرنا چاہنا انہیں آپ کرنا, دبا نہیں انہوں کس. اے عزیز کی نفی ہو گئی کہ جنہیں تو لفظ نا پوڑیاں, یہ پوڑیاں تے تج لب دے کوئی اینا زوراور ہوگا بھی رب نوں اتوں پھڑ لب کراؤنا. اداں دا رب مننا پھر وہ رب نہیں رہا, پھر وہ رب ہے جڑا دعا لیندا عزیز. اور دوجا فرمایا الغفار. تو کہڑے پاسے وسیلیاں دوڑا پھرنا؟ اے وہ لب دے جڑے سمجھن بے حاکم ظالم ہے, بے رحم ہے, یار ہمدردی نہیں کرنی, پیار کوئی نہیں, پھر بندہ کہے دا واسطہ پاؤندا بھی کہے نوں متھے لائیے دے. الغفار وہ تو بہت ہی بخشن ہارا. تو ایک باری منہ چ کر سہی, تو ساری عمر دا گندا لبڑیاں گناہ دے اندر وہ وعدہ ماردا پیا میرے کو تو معافی لے لا. انہوں وسیلے دی کھڑی لوڑا وعدہ دے رہا ماں دی طرح, پوتا آ جا تو اس خدا دے دربار. اس تو نیک بندے نے کیا میں تمہوں اس خدا دی طرف بلانا جے تو ڈاڈا بھی کوئی نہیں, تے جے تو زیادہ بخشن ہار اور مہربانی کوئی نہیں, وہ دے دربار کسے وسیلے دی ضرورت نہیں, سارا کوئی. اور آخر تے کی فرمایا اللہ فستذکرون ما اقول لکم. اسی یہ کہہ کے ہوں بند کر دیں گے تے پائی کر لو جو تسی کر دے. فستذکرون ما اقول لکم, کہن گا جو میں ہن تانوں دسدا نا کسے دن یاد آؤں گی گلاں. تسی یاد کرو گے بھی اس نیک بندے نے سانوں صحیح گل دسی سی, اسی نہیں منیا. تے انجام کی ہویا؟ ملک بھی لے ڈبے تے قوم بھی برباد کی تے مسلمانوں بھی برباد کر کے رکھتا. فستذکرون ما اقول لکم. ایک دن تمہیں یاد آؤ گا جو میں کہہ رہا ہوں. وافوض امری الی اللہ. تے میں اپنا معاملہ ہوں رب دے سپرد کر دیتا. اج تک سی لکیا, ہن ہو گیا ننگا. تینوں بھی فرعون پتہ لگ گیا. میں جاننا بھی تہاڈے کو پھانسیاں ہوئیاں تے شکنجے بھی تے جیلاں. میں ہن اپنا معاملہ اللہ دے سپرد کیتا. ان اللہ بصیر بالعباد. میرا اللہ جڑا بندیاں دا حال ویکھن والا ہے, وہ تمہوں بھی ویکھ رہا بھی تسی کی کر رہے, مینوں بھی ویندا بھی کیویں میں ایسے اگ دے سمندر چھال مار کے دشمناں تے اعلان کرتا. فوقاہم اللہ سیئ ما اساءت ما مکروا. اے اللہ پھر آکھیا ویکھیا فرعون اور دی پوری قوم نے آکھیا ہن اینوں شکنجے چ کسو, موسیٰ نوں اجے رہن دیو, اے بھی خبر لو. فوقاہ اللہ سیئات ما مکروا. انہاں ساریاں چالاں چل رہیاں, رب نے ادا ایک لون ہی ونگا ہون دتا. اور جتھے موسیٰ علیہ السلام ہجرت کیتی نال مہاجر ہو کے وہ صحابی بن کے گیا, فرعون وگاڑ نہ سکیا عذاب حاق بآل فرعون سوء العذاب. اور وہ خبیث سے رسی فرعون اور دی قوم, انہوں سگوں عذاب نے گھیر لیا, وہ تباہ ہو گئے. خدا دا نیک بندہ جڑا نجات پائی. اے آخری آیت ہے اس سلسلے دی, جے تو بھی دسنا کئی جمپ ہے, کتاباں لکھ رہے قبر کچھ نہیں ہوندا, قبر کچھ نہیں ہوندا. تہاڈا پیو قرآن آ کیوں آندا؟ قرآن دے دشمن کیوں آئے دے؟ مردیاں ساری ہو رہے عذاب ثواب. النار یعرضون علیہا غدوا وعشیا ویوم تقوم الساعۃ ادخلوا آل فرعون اشد العذاب. اللہ پاک فرماتا ہن صبح اور شام, اے قرآن دے کہ صبح بھی اور شام بھی فرعون اور دی قوم نوں جہنم دے سامنے لگایا جاندا. ہر روز دوزخ انہوں نے بخایا جاتا. جویں پھانسی والے نوں پھانسی کاٹ بخایا جاتا نا, بھئی چڑھنا تے تو فلاں دینا مگر آئی تیرے لی. اللہ پاک فرماتا روزانہ صبح و شام فرعون اور دی جماعت نوں دوزخ دکھایا جاتا. ایتھے تو قبر دا عذاب پتر ہے. وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ. اور جدن قیامت دا دن آنا ادن پھر اسی حکم دینا ادخلوا آل فرعون اشد العذاب. اگے تے ویندے ہی رہنا, ہن اس فرعون دی جماعت نے اس بڑے عذاب
داخل کر دے۔ اس تو اللہ پاک نے قرآن دے اندر فرعون اور درباریاں دی تقریراں بھی دسیاں، مومن دی تقریر بھی دسی تے موسیٰ علیہ السلام دے حالات بھی دسے، اور نال دسیا بے اصحاب اقتدار حکومت بہن والوں دی آ چالاں جدوں ویلا آਉਂਦਾ ਉਦੋਂ قوم نو خطاب کردا ہے قوم تہاڈا ہو چلا قوم نو تے اگے تسی رگندا قوم تہاڈی کی لگدی ہن اوکھی بنی آ ہن قوم چیتے آئی ہے تخت اپنا ہلدا نظر آਉਂਦਾ اور نیک بندیاں دی خواہ مخواہ مخالفت حالانکہ سلامتی دی راہ ہے انہاں دی اپنی بہتری دے چ قوم دی بہتری ہے دین دی بہتری ہے کہ کافران اپنا دشمن منن جویں قرآن آندا ظاہری مظاہرات ٹھیک ہے دنیا کہنا بگاڑن دی لوڑ نہیں صاف سلام رکھو ملو گرو مگر اندروں پیتے رکھو بھی یہ بے ایمان ہے یہ سپ ہے ساڈا دا کوئی ارادہ نہیں یہ مظاہرات ایک الگ بات یہ لفظ یاد رکھنا کہ ظاہری ملنا ملنا کھانا پینا کوئی ڈر نہیں عیسائی نہ رکھو ہندو نہ رکھو اسلام کو ڈکدا نہیں مگر موالات دوستی نہیں خیر خواہ نہیں سمجھنا بتانا راز نہیں دسنے یار نہیں انہوں بنانا ہے کبھی بھی نہیں ہونا چاہیے جدوں یہ ہویا تسی سب کچھ برباد کر کے بیٹھ اے موسیٰ علیہ السلام دے قصے دے کچھ ٹکڑے میں پڑھے ورنہ قرآن سارے کھل رہے ہیں ایس دور چ ضرور پڑھنا چاہیے کیونکہ وہ تحریک موسیٰ اور کلیم دی جڑی سی اور فرعون دی کہ اللہ دا پیغمبر فرعون نہ کیویں ٹکر لئی کداں ہویا وہ سارا اس دور چ ہو رہا ہر زمانے کوئی فرعون ہے وہ دے مقابلے کوئی موسیٰ بھی ہے باقی اللہ تعالیٰ نے بالکل رکھا والعاقبۃ للمتقین آخر فیصلہ نیکاں دے حق ہے برے جڑے وہ 4 دن میں موج میلہ کر لین اخیر انجام نہیں انہوں دا اچھا نیک لوگوں کی بہتری اور انجام ہے انہوں دا بہتر